جڑا بندہ ظلم کرتا ہے اپنی بیٹیاں نال، ظلم کرتا ہے اپنی بہناں نال، انہاں دا حق کھا جاندا ہے، انہاں دی وراثت کھا جاندا ہے۔ اللہ دے بندو وراثت بہن دی کھا رہے ہو، وراثت بیٹی دی کھا رہے ہو، جڑی صنفے نازو کے او دی خود جناب تسی کما دی جناب جڑا حصہ ہے حق ہے او دا کھا رہے ہو۔ ساڑی جڑی بہن ہے وہ بڑی چنگی ہے، بڑی شریف ہے، انہیں خوشی نال اپنا حصہ میں دے چھڑے ہے۔ میں کہ توڑے پہ علاقے اندر کوئی شریف پھرا کوئی نہیں جڑا اپنا حصہ بہن نو دے چھوڑے۔ زیادتی کرتے ہو، بہنہ نہ ظلم کرتے ہو، وہ شرافت دی وجہ تو نہیں، اس ڈر دی وجہ تو دین دیئے پھرا تعلقات ختم کر جائے گا، پھرا ملنا چھڑ جائے گا، پھرا خوشی غمی تے آنا چھڑ جائے گا۔ اس ڈر تو اپنا حصہ توڑے نامے چڑھا دین دیئے، اپنی بہنہ دے سا نہ کھائیے، بہنہ نو دئیے۔ یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ اللہ نے بیٹیاں دے جویں حصہ رکھیا قرآن اندر، جویں بیان قرآن پاک اندر بیان فرمایا ہے، جویں اللہ او دے رسول نے حکم فرمایا ہے، اپنے بیٹیاں نو حصہ دے کے اپنی قبر خراب نہ کرنا، اپنی آخرت برباد نہ کرنا۔ بیٹیاں دے حصہ بیٹیاں تقسیم کر کے یا بیٹیاں تے ظلم کر کے انہاں دا مال بیٹیاں نو دے کے قیامت والے دن حساب کتاب جدو ہوئے گا، اللہ دے عدالت اندر پیش ہو گے، بیٹیاں تے بہناں تواڈے خلاف جے پیش ہو گئیاں، پھر معافی دی کیویں صورت ہوئے گی؟ اوتے تے نیکیاں دینیاں پین گیاں، اجر دینا پائے گا، اپنے جناب لوگاں دے بوجھ چک کے تے جہنم میں جانا پائے گا، انہاں دے گناہاں دا بوجھ بھی تواڈے اوتے پا دیتا جائے گا، تواڈیاں نیکیاں تقسیم کر دتیاں جان گیاں۔ اس وقت تے آن تو پہلے اہل حدیثوں واقعات سنن واسطے نہیں ہوندے، واقعات عمل واسطے ہوندے نے، وذکرہم اے نصیحت واسطے ہوندے نے۔ کوئی ہے اہل حدیث دیوان جو اپنی بہناں نو حق انہاں دا واپس کرے، وہ اپنی بیٹیاں نو انہاں دا حق واپس کرے، وراثت وچوں جڑا اللہ نو دا حصہ رکھیا ہے حصہ پورا دیجیے۔